تختیاں تے لکھیو، کیونکہ جدوں دا عوام نے شور پانا شروع کر دیتا ہے گل سمجھدے نہیں، اور سمجھدے نہیں تو پھر عقیدہ پختہ نہیں رہندا۔ توجہ نال سننا، دو ایران دیاں شہزادیاں، ایک شاربانو، ایک انہاں دی ہمشیرہ، جنہاں دا نکاح ابو بکر دے بیٹے محمد نال ہویا۔ جدوں شادیاں اگے چلیاں، اللہ نے امام حسین نو ایک بیٹا عطا کیتا جدا نام رکھیا علی اوسط، جنوں دنیا زین العابدین دے نام نال جان دی ہے۔ ادھر اس شہزادی نو جو محمد بن ابو بکر دے گھر سی ایک بیٹا عطا کیتا جدا نام رکھیا قاسم۔ جدوں دوویں جوان ہو گئے تو حضرت زین العابدین دی شادی امام حسن دی بیٹی نال کیتی گئی۔ ادھر قاسم دی شادی انہاں دے چچا عبد الرحمن ابن ابو بکر دی بیٹی نال کیتی گئی۔ جدوں شادی ہوئی زین العابدین نو اللہ نے ایک پتر دتا جدا نام رکھیا محمد باقر، جنہاں نو امام باقر کیا جاندا ہے۔ ادھر قاسم نو اللہ نے ایک بیٹی دتی جدا نام رکھیا ام فروا۔ جدوں دوویں جوان ہو گئے تو زین العابدین دا پتر دا رشتہ ابو بکر دے پوتری دے نال کیتا گیا۔ جدوں رشتہ ہو گیا تو ایک لال جمیا جنوں امام جعفر صادق کہندے نے، اور جعفر صادق ہو جے جدا دادا علی ہے تے نانا ابو بکر صدیق ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، فیضان خواجگان چورا شریف۔ حضرت مینو ٹوٹل ملے نے 10 منٹ، میں اپنے وقت بھی بات پوری کر دیں۔ حضرات گرامی، میں اپنی بات دا ذمہ وار ہاں۔ اٹھاؤ شجرے اٹھا کے دیکھو، آل تشیع دی اٹھا کے دیکھو، سنیاں دی اٹھا کے دیکھو، تاریخ دیاں کتاباں اٹھاؤ۔ دو شہزادے نے، ایک علی دا شہزادہ، ایک ابو بکر دا شہزادہ۔ دو شہزادیاں نے، ایک شاہ زنا ہے، ایک شاربانو ہے۔ ایک دا نکاح علی دے پتر نال ہویا، دوجی دا نکاح ابو بکر دے پتر نال ہویا۔ ایک نو بیٹا ملیا زین العابدین، دوجے نو بیٹا ملیا قاسم۔ ادھر پھر جدوں شادیاں ہو گئیاں، ایک دی شادی ادے چچا دے گھر امام حسن دی بیٹی نال ہوئی، دوجے دی شادی ادے چچا دے گھر عبد الرحمن ابن ابو بکر دے نال ہوئی، انہاں دی بیٹی نال ہوئی۔ پھر جدوں ہو گئی شادیاں تو ادھر زین العابدین نو ایک بیٹا ملیا جدا نام رکھیا محمد باقر۔ ادھر قاسم نو ایک بیٹی ملی جدا نام رکھیا ام فروا۔ جدوں دوواں دی شادی ہوئی تو مارا جل بحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان، پھر ایک بیٹی ملی ادھر ام فروا۔ ادھر حضرت امام باقر جدوں شادی ہو گئی پتر جمیا جدا نام رکھیا امام جعفر صادق، اور جعفر صادق او جے سیداں دے شجرے وچ بھی آندا تے صدیقیاں دے نسب وچ بھی آندا ہے۔ ابو بکر دی طریقت بھی جعفر صادق تو شروع ہوندی ہے، علی دی سیادت بھی جعفر دے راستے آندی ہے۔ حضرات